دے پت متر نی بندے۔ تے چڑیاں ددھ پیوائے تے کاڑے کھوہ کدی مٹھے نہیں ہوندے۔ تے سائے مناں گڑ او پائے تے ول تمے دی کوڑی ہوندی تے اثر ہوندا وچ بیاں۔ او جیہو جہیاں ماواں محمد تے اسے ورگیاں ہوسن او دھیاں۔ تے تسبیح پھری پر دل نہیں پھریا۔ تے کی لینا ای تسبیح پڑھ کے، تے چلے کٹے پر کجھ نہیں کھٹیا ای۔ تے کی لینا ای او چلیاں وڑ کے، تے جھاگ بنا او ددھ جمدے ناہی۔ تے لال ہوون کڑ او کڑ کے۔ اے دنیا مسافر خانہ، تے ہک آوے تے ہک جاوے۔ علم سکھیا پر ادب نہ سکھیا، تے کی لینا ای علم سکھ کے۔ رحمت دا دریا الٰہی، تے ہر دم وگدا او تیرا۔ ہک قطرہ بخشیں مینوں، تے کم بندا ای او میرا۔ تے بے غیرت دی یاری نالوں، تے سنگ کتے دا او چنگا۔ تے بے شرمی دے مرغے نالوں، تے ساگ سروں دا چنگا۔ تے اساں کسے دے کجھ نہ لگدے، تے نہ کوئی ساڈا دردی، تے دیسوں کڈھ او پردیس کتائی، تے واہ مولا تیری مرضی۔ تے شداں مداں تے زبراں زیراں، تے سب شان تیری وچ اوئے آئیاں۔ عاماں لوکاں نوں خبر نہ کائی، تے خاصاں رمزاں پائیاں۔ تے چنگی مندی سجناں توں، تے سئے واری ہو جاندی۔ تے یار یاراں دا گلہ نہیں کردے، تے اصل پریت جنہاں دی۔ سفنے دے وچ ماہی ملیا، تے گل وچ پا لئیاں باہواں۔ ڈردی ماری او اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔